بالکل جی، بڑی پریشانی بنی اے پنڈ وچ۔ اپروں عید وی اے، اج عید دا تقریباً تیسرا دن اے تے بڑی پریشانی بنی اے، خاص کر کے گوشت نی۔ ہر گھر وچ نہ نہ کرنیاں وی 10 توں زیادہ، تقریباً 10 توں 15 سیر جیہڑا اے، ایہہ 20 سیر وی ہو سکنا، ہر گھر وچ گوشت پئے اے۔ تے بڑی پریشانی بنی اے۔ ٹرانسفارم اج جیہڑا رات نوں گئے نوں ایہہ مار گیا پٹاکا۔ ایہہ ہن پچھنے آں فرید، کیونکہ ٹرانسفارم نے تے بالکل نزدیک گھر اے، اس کول پچھنے آں بھئی مسئلہ کے بنیا اے، کاں بیٹھا اے، کے ہویا، پر رات نوں کاں تاں نہیں بہہ سکنا، یا کوئی چڑی بیٹھی اے، چڑی وی نہیں رات نوں بہہ سکنی۔ ایہہ پچھنے آں ہن فرید کولوں۔ فرید، کے مسئلہ بنیا یار توں راتی؟ پتہ نہیں جی، راتی ستے ساں، 2، 2:30 وجے نال کتے بند ہو گئی بجلی۔ پٹاخے دی آواز سنی اے پڑوسیاں۔ واپڈا نے لے کے آئے آں بھائی۔ فیوز لے نے، کجھ کرن نی بجلی چل گئی اے۔ جیہڑا پوائنٹ او نہیں چلنا پیا۔ پتہ نہیں فیر ہن کوائل چھٹی کر ایہہ مسئلہ کے اے؟ اس ٹرانسفارمر چ کتنیاں کوائلاں لگیاں سر؟ سر، اس کی کے اے ٹرانسفارمر؟ اگلے دن وی تساں اس سیٹ کروایا، اج مہینہ پورا نہیں ہویا۔ اس دیاں کوائلاں سڑ گئیاں سی۔ ایہہ سب توں بڑا مسئلہ ہیگا کہ ایہہ 100 پاور the transformer اے۔ اس 100 پاور تے 110 میٹر چلنا پیا، مطلب کہ لوڈ بہت ہیوی۔ او بند کر چھوڑو، تیری مہربانی اے۔ اک کوائل اس ٹائم سنا کے چل رہی اے۔ کہ یا تے اک ٹرانسفارمر 50 نواں لاؤ یا فیر اس دی جیہڑی تیسری کوائل خراب اے، او کوائل ٹھیک کرو۔ جے تک کوائل ٹھیک نہیں ہونی، اس دا مسئلہ حل نہیں ہو سکدا۔ ہن ایہہ واپڈا والے جا رہے نیں، ذرا کیمرہ کرو اپنا ادھر۔ رفیق حسین دستانے پا رہیا پورا۔ تے ایہہ نا ہن یارا محکمے نہیں نا۔ نہیں، نہیں۔ رفیق اپنی پوری ڈیوٹی دے رہے۔ او محکمے نہیں فوٹو لوی دی۔ اچھا جی، تے جیہڑا نا ایہہ ٹرانسفارمر بچ گیا کہ؟ بجلی آنی چاہیدی اے، لوک بہت زیادہ پریشان نیں اس ٹائم۔ وجہ کیوں اے بھئی؟ اگے تے بندے گرمی برداشت کر، اج کل کیوں وجہ بجلی کیوں؟ اج نہیں نا، برداشت ختم ہو گئی اے نا۔ وجہ کیوں؟ کوئی گل دس نا، کے رولا اے؟ گوشت خراب ہو جائے گا، مین مسئلہ ایہہ اے۔ دوسرا ایہہ کہ اج جمعۃ المبارک نا دن اے۔ بالکل ایہی گل۔ لوک جناب میری غسل وغیرہ وی ساریاں کرنا اے۔ صحیح اے۔ تے جیہدی وجہ توں ٹھیک ہو گئی۔ دیکھو جی، عوام بیٹھی اے ساری، صحیح اے۔ السلام علیکم۔ جیہڑی تیرا ویلڈنگ دا کم چلنا پیا کہ بجلی دے بغیر ہی؟ بھائی جی، ویلڈنگ نہیں، 25 کلو گوشت پیا فریج وچ۔ او مالک۔ او ہو ہو۔ کمے نی کوئی نہیں رولا۔ کمے نا کوئی نہیں رولا۔ صحیح اے۔ وہ بھی کم ہو جائے گا۔ ایئرپورٹ گیا ہے۔ ایہہ واپڈا نے دفتر آئے آں تے گل بات ہوئی اے تے انہاں کہیا کہ تسی بہتر اے کہ کوئی تیسری چوتھی واری تسی ول کرانے ہو پئے، تسی نواں جیہڑا اے نا ایہہ لگوا لوو۔ ہن اسی جا رہے آں جہلم ایس ڈی او نے دفتر جان لگے آں۔ کافی مڑے بندے اکٹھے ہوئے نیں، انہاں نے بہت ساری تہاڈی گل بات وی کرانے آں ساریاں نی بھئی انہاں نی، کیونکہ زیادہ پرابلم گوشت نی اے۔ تے بالکل اسی ہن گل، جہلموں چکر لا کے آئے ہو، انہاں کے کوئی گل بات دسی اے؟ جی، اسی پہلے آئے سی ایتھے ایس ڈی او صاحب دے آفس سرائے عالمگیر۔ جی، جی۔ تے انہاں فیر سانوں دسیا کہ تہاڈا ٹرانسفارمر ڈیمیج اے۔ اگر اوہ ریپیئر کر رہے تے 3-4 دن بعد کوئی گارنٹی نہیں، دوبارہ مطلب جل سکدا اے۔ اچھا۔ بہتر ایہہ اے کہ تسی جہلم ایکسین آفس جاؤ، ایکسین اگے جا کے ریکویسٹ کرو کہ تہانوں اک برانڈ نیو جیہڑا ٹرانسفارمر اے، اوہ اپروول تہانوں دین۔ اوہ اسی فیر سارے گئے سی بھائی اوتھے، تے اوہ شکر الحمدللہ کہ اپروول ہو گئی اے۔ تے ہن اسی دوبارہ فیر راجن آ گئے آں ایتھے سرائے عالمگیر۔ تے ہن اس سٹور چ ٹرانسفارمر چیک کر رہے آں۔ تے لے کے انشاءاللہ گھنٹے تک امید اے کہ بجلی آ جائے گی۔ ایہہ نواں ہوٹل اے چرسی، ایہنے چرسی تکے ناں اس ہوٹل دا، ریسٹورنٹ نواں بنیا اے۔ اور پہلے زیتون تے گئے، انہاں کہیا جی اساں ڈلیوری فی الحال بند کیتی اے، فیر عید توں بعد اساں اجے چالو نہیں کیتا، اس گل اسی واپس ہی اتھوں مڑے آں تقریباً۔ ہن اسی آ گئے آں چرسی ہوٹل، چرسی تکے فیملی شیملی سارے ریسٹورنٹ، بہترین ہوٹل اے۔ تے اس ہوٹلے تے آئے آں، ایتھے بہن دی تیاریاں نیں، بیٹھے نیں بھائی، بہن لگے نیں سارے۔ تے اسی وی ماشاءاللہ بہہ کے تے ہن ایتھے کھانا جیہڑا اے اساں کھان ہووے گا۔ میں تینوں کرو۔ آؤ جناب۔ ہو گیا سر کم، دے دیے۔ بھائی، تیل زیادہ۔ ربو سمائل ہے نا؟ کھادا، کھادا وی شنواری والے نے۔ ٹھیک ہے۔ سپیشل بنا۔ میرا بڑا کم۔ بڑا کم لیکن اج میرا شنواری دی دن سی۔ پتر۔ او بھائی، اوہ جیہڑا بنا نا۔ شنواری، شنواری۔ اوہ کم۔ سپیشلی شکیل لے کے آیا جی اس ہوٹل دا۔ اوہنوں پتہ اس ہوٹل دا، کہہ رہیا سی کہ بڑا ٹیسٹ ہونا اس ہوٹل دا، تے اس گلے سپیشل لے کے آیا۔ بڑے ہوٹل لوڑے نیں اساں، پچھے زیتون ہوٹل تے گئے آں، اوہ کہہ رہے جی اساں نی کوئی ڈلیوری، اساں بند کیتی اے فی الحال۔ اوتھوں نکلے آں، فیر ایدھر آ گئے آں۔ تے ایہہ سارے بندے جیہڑے سی نا، ایہہ ٹرانسفارمر نی کم کرن واسطے گئے سی، ساڈا ہو گیا مسئلہ حل۔ اچھا، ٹرانسفارمر نال یعنی کہ کم ہو گیا، تے اس گلے ہن بھکھ لگی سی، تے سارے بندے کہہ رہے سی۔ ایہہ دو تن جیہڑے بندے مہمان وی آئے نیں کافی دوروں، تے اس وجہ توں اساں ایہہ چرسی ہوٹل، چرسی ہوٹل، ایہہ نہیں کہنا وی کہ چرس اے، چرسی ہوٹل اے ایہہ بڑا، ایہہ کوئی کھاؤ گے تو پتہ چلے گا۔ چرسی تکہ۔ چرسی تکہ، جا جا، بالکل۔ ایہہ اج پہلی دفعہ آ، ہاں، چرسی تکہ۔ چرسی تکہ ریسٹورنٹ لکھیا۔ ہاں، بالکل صحیح ہو گیا۔ ایہہ تاں ہن ایہناں نے کھانا کھانا تے فیر پتہ کرنا۔ اس دن اسیں آکھیا پتر آ تاں سہی۔ میں تکنا چپڑاسی رکھنے ہی۔ جنہاں نے بارے چ غلط گلاں پائیاں سی، اوہناں ہی نے روٹی کھان لگے۔ بس کوئی نہیں، تھوڑا پرے جا۔ کیسا ویسے؟ بڑا مزہ آیا جی، بڑا مزہ۔ کیا بات ہے۔ اچھا سی کھانا؟ بہترین مٹن۔ ٹھیک ہے۔ سندھ دی یاد تازہ ہو گئی، اتنا بہترین ساڈی بنیا۔ صحیح ہے۔ بھائی جی، تہانوں وی پسند آیا؟ ایہہ سارے کھان والے کتے جی، کھانا پسند ایہناں نوں آیا، بہت ذائقے دار۔ سندھ وچ پیاز نہیں پاندے جی فرائی نا۔ صحیح ہے۔ صرف ٹماٹر۔ ویڈیو بنانا ساڈے توں بس ہے، کیونکہ اسیں پرانے ہو گئے آں نا۔ کھڑے ہوو جی سارے۔ ایہناں نوں دسو جی، ایہہ فوٹوگرافر کیسا میں ہاں، باقی چھوڑ دیو۔ بالکل جی، بڑی کوشش کیتی، ہونے نے باوجود کامیاب ہو گئے آں۔ بالکل نواں جیہڑا ہے نا اوہ ٹرانسفارم، اللہ دا شکر ہے، اللہ پاک کرم کیتا ہے تے بڑی کوشش کیتی ہے، بہت کوشش کیتی ہے۔ کافی بندے گئے ساں تے بڑی ہمت کیتی ہے۔ اس نے باوجود تقریباً اسیں 2 توں 4 گھنٹیاں چ اسیں تقریباً جیہڑا ہے نا ٹرانسفارم لے کے آئے آں۔ افرید وی گیا سی۔ افرید، کے کوئی گل بات ویسے؟ زیرو میٹر۔ بالکل۔ اچھا۔ جی بالکل، شاپر چڑھے نیں واقعی، بالکل گل۔ فی الحال شاپر پتہ نہیں ہن ویسے پرانے تے چڑھے نیں، پر لگنا نواں۔ بالکل نواں لگنا۔ دیکھو جی، شاپر چڑھے آ تے بالکل تے گڈی آ کے ماشاءاللہ کھلو گئی ہے تے شکر ہے، اساں امید لگ گئی ہے کہ ساڈا گوشت بچ جائے گا۔ تے ہن لانے دی کوشش کرن لگے آں تے بس۔ گوشت کھادے، کوئی ایویں گل تاں نہیں؟ نہ، ڈھڈ خراب نہیں ہونا۔ جیہڑا کھادا ہی تھوڑا، فریج والا چوکھا۔ ہاں، ایہہ وی گل ٹھیک ہے۔ ایہدے نال لگا ٹیوب جیہڑی ہے، ٹھیک سکنا۔ اوہ لیک ہو جائے گی۔ آہو، ٹیوب لیک ہو جائے گی، نہیں گل ہے۔ ایہہ اپنا نقصان ہے۔ ریمبو، او تیری ٹیوب نہ لیک ہو جائے بس۔ ٹھیک ہے، رکھو یار، ڈھلا نہ دیو۔ شاباش، زور لا کے۔